قسم خدا دی جے سید نہ ہوندے بادشاہ کسے دے کان وچ نہیں قسم خدا دی جہان اندر اے جو وی کر دے کمال کر دے بادشاہ آکھے تے دل میرا وی بنیا سی سنو نبی پاک فرما رہے نے سجے گولے تے حسن مولا نو پا کے اج دی گلانی اولاد وچ کھبے گولے تے حسین مولا نو پا کے فرما رہے نے یا یہ الناس لو جی ڈاکٹر صاحب انہاں کو ایویں نہ ملے جنو ادھر سیٹ ہو کے نکل جاندے ہاں جی سیٹ ہو کے نکلو حضرت کنی چیز دی کھبی ہاں تے مینوں بے دس دے رہن بادشاہ تے کوئی نہیں چلدی جے نبی پاک فرما رہے نے سنو میری پوری آرزو کرنا یا رسول اللہ ماں باپ تہاڈے قدماں تو نشان کیڑی آرزو ہے اج دے وی امتیاں واسطے مت سنا سنا میری پوری ہے آرزو کرنا کی نبی پاک فرما رہے نے میری تارا میری اطرت کی آپ رو میں چاند ہوں تو یہ میرے ستارے ہیں آ بیٹھے یہ مجھ کو اپنی جان سے بڑھ کے بھی پیارے ہیں سزا بازارے میں کہ پیار ان سے میرے جیسے خوب کرنا لا الہ الا حسن محمد رسول اللہ تے حسین بابا جی چھوٹی عیدا دن مدینے دیا گلیاں میں کدی نہیں آ کے کدی حسن ادھر موڑن حسین ادھر موڑن نہیں انہاں دا فیل جڑا کہ او صرف ایک جتوں ایک موڑ ہے اتوں سارے موڑ ٹھیک ہے جی تو رہے نے خلیفہ دوم دی پہی نظر فرمانے سبحان اللہ لا ریب سواری غیب سواری جیت سواری طیب سواری طاہر سواری مطاہر سواری تے نبی پاک فرمانے نے آ جڑے بیٹھے نے آندنے یہ پھر ڈبل سبحان اللہ نعرہ حیدری آندنے آ سبحان اللہ تے ڈبل سبحان اللہ تے آو سارے ویکھو نبی حسین سے کاندے سجائے پھرتے ہیں وہ اپنے بخت کے دیپک جگائے پھرتے ہیں مہرے نبی پہ حسن کا دیکھ کر کہتے تھے لوگ مہرے نبی پہ حسن کو دیکھ کر کہتے تھے لوگ رسول اپنا ہی بچپن اٹھائے حد مک گئی حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدا حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدا حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدا